صلوات سارے مومن چوارنا صلوات سارے مومن و جوان نال پڑھو کافی تعداد کافی مومن جماؤ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے سارے مومن عبادت شامل ہو جوان نال صلوات پڑھو نعرہ تکبیر پوچھوان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انہی سارے موالی سجاہت بلند کر کے نعرہ حیدری صلوات سارے مومن با جماعت اچھوان نال پڑھو سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت جتنے مومن ذکر پاک کی ٹرائے ہو مالک ترہ ٹرائے قبول فرمائے بابی ہون دا صاف ماتم اچھایا مالک اپنی بارگاہ قبول فرمائے جتنے مومن نیک حجات رکھ دن مالک پورے فرمائے جتنے مومن بے رزقن مالک حق حلال دا رزق عطا فرمائے جتنے مومن پریشانین مالک پریشانیاں دور فرمائے جتنے مومن نیک حجات گھن کے آؤ جھولیاں بھر کے بنیے آخر دعا بہونڈی دعا میں نہیں جاندہ چوڑھا جاندن مکمل دعائی تو ساپڑی مرضی نال آمین آکھی اگر ان دعا تے کہیں مومن جان کی آمین ناکھی میں سید دل دکسی اللہ اتنے تک کہیں مومن کو موت نہ دے وے جتنے تک چوڑھا راضی نہ ہو بھئی ساؤنڈ اللہ تیری نکی کو تکلیف ہے صدقہ میری سین دی اجڑی جھولی دا صدقہ میری سین نے تکلیف دا کہ بھئی ساؤنڈل دے گھر تکلیف ہے مالک صحت عطا فرمائے جو مومن نیک حجات رکھ دین مالک پورے فرمائے ہکا صلوات پڑھو تے پڑھو ہوئے جی میں تواری دھرتی تے عطا ہے مومن ہے اس دی بچی کو تکلیف ہے مالک صحت عطا فرمائے جتنے بھی مومنین ذمہ دعا لاگیں مولا جو نیک حجاتیں ہر کہیں دے پوری کرے ہکا صلوات پڑھو تے پڑھو میں جو نجف یاد آویں اجازت ہے بابا جی ایک مومن چالی دی عمل کردہ رہیا بابا جی عمل کر کے مسلح تے بیٹھ کے ہکا دعا منگدائی مولا میں جینے جنتی دیکھنا چاہنا تے جنتی لوگ ہی دیکھنا چاہنا جینے جنتی دیکھنا چاہنا جنتی لوگ ہی دیکھنا چاہنا اے بھی سننا جنتی ہے جنتی لوگ ہیں جنت دیکھنا چاہنا ویرون لائٹ آف کر دے جنت دیکھنا چاہنا جنتی لوگ دیکھنا چاہنا یہ لائٹ بند کر دے بھائی توجہ کرے بابا جی جن نے جنت دیکھنا چاہنا جنتی لوگ بھی دیکھنا چاہنا اے بھی سننا جنتی ہے جنتی لوگ بھی ہیں تو توجہ میرے پاس راسی میں گل مکمل کرنے لگا جیڑا انہوں ویندے او والا ولدہ کوئی نہیں او جو سیندہ نہیں جنت کی ہو جائیں جنتی لوگ کی ہو جائیں این وجہ تو میں فیصلہ کیتے میں جین نے جنت دیکھنا چاہوں
پہلی سطر ہے اگر میں سمجھا کے پڑھ گئی دی ہر مومن میرے حق کی دعا کرے سی 40 دی بابا جی عمل کرن دے با ایک زیارت ہوئی امام رضا دی ہاتھ بلند کر کے مولا اس مومن دی پیشانی تے بوسا دیتا مولا فرمین دے 40 دی ہکا دعا منگدہ رہیں جینے جنت دیکھنا چاہنا جنتی لوگ دیکھنا چاہنا ہاں مولا تیری عزت دی قسم ہے حسرت جینے جنتی دیکھا جنتی لوگ ہی دیکھا مولا فرمین دے اگر جینے جنت دیکھنا چاہنے جنتی لوگ دیکھنا چاہنے تا آج صبح دی نماز میرے حرم دے اندر آ پڑھیں تے کو جنتی نظر آسی جنتی لوگ ہی نظر آسی ہاتھ بلند کر کے حیدری مہربانی جنتی نظر آسی جنتی لوگ ہی نظر آسی مدینے والے بڑے لجپال ہیں بس میں دی تقریباً آج آخری رات فضائل دی آج دے بعد میں فضائل نہیں کرنا جتنے پڑھنے میں مسائب پڑھنے کیونکہ پہلے میں جلسہ دے وچ کوئی مومن اڑتے کوئی باندھے کوئی آندھے کوئی ویندے تو اس وجہ تو 2-4 گلہ میں فضائل نہ کرنا پچھلے راتی دے وچ انشاءاللہ میں سارا مسائب بھی پڑھ سکتا توجہ کرے بابا جی مدینے والے بڑے لجپال ہیں آمڑ والے بندے دی نیت ویدن حسیت نہیں ویدن آمڑ والے بندے دی نیت ویدن اے جتھا بیٹھے ہیں ایک کہندہ گھر ہے امام حسین پوری دنیا تے عزاداری پہ تھین دی پوری دنیا تے اے ہے حسین دا گھر ایک مومن میں کو دکھا دے وے اگر اس امام دے ببارکدار دے ویچ جا کہیں بیچ جا کتھائیں بھی تھین دا پی ہوئے کوئی ایو جی ہمیں کوئی امام بارگاہ دکھاوے کوئی ایو جی حسین دا گھر دکھاوے جتھا امیر دی جا علیدہ ہوئے تے غریب دی جا اے فقط امام حسین دا گھر ہے جتھا 500 دا مزدور ہے اتھا ہی نال کروڑا پتی بیٹھے امام حسین کوئی عزاداری امام حسین دے ماتمداری اے عمل اے روون اے سبیلاں اے لنگر اے سلوک اے پیار اللہ تو اجا نسلیں جاری رکھے اس نگری تے شالہ کدے ہی زوال نہ اے بیڑھا قیامت تقیم وسدر آوے جی میں وسدہ پائے مدینے والے آمن والے بندے دی نیت ویدن حسیت نہیں ویدے ہبائی دی سے چھوڑ کے آئی دروازے تے آ بیٹھی آدھی ہو کچھ بیٹھی ہے جن نیت پسند آگی انہیں تا اندر آپ لے ویسا بات عام نہیں ٹوڑا اللہ دا نبی ٹوڑے ہاتھ جو ہاتھ پاکے دی دھی فضا دروازے تے کیوں بائی گئیں ادب دا سار جھکا کے دی جتا اللہ دا نبی اجازت مانگ کے ویندے میں کنیز دی کیا جراتے محمد مصطفیٰ فرمیندے اگر این نیت نال ٹروئی جی میں او دھیئے تو میری فضا ہوں دی اس وجہ تو آکھے مدینے والے بڑے لجپال ہیں آمڑ والے بندے دی نیت ویدے حسیت نہیں ویدے ایک قبر حسین ہے ایک غازی دی علم تیرے سامنے روزانہ سجدہ کرداں سلام کرداں جتنے تک زندگی ہے سجدہ کرے ساں سلامی کرے ساں قبر حسین سمجھ گئے کہیں کو گال چنگی لگے تائیں کرے ساں کہیں کو گال چنگی نہ لگے واتی کرے ساں ممبر سمجھے ہاتھ رکھی کھڑا قبر حسین سمجھے ہاتھ رکھی کھڑا کوئی جھکے لے جے نال نہ کھڑا دا اچھے آواز نال کھڑا دا قبر حسین تے ہاتھ رکھ کے دا پیاں غازی دے علماں دے درمیان کھڑ کے دا پیاں بابا جی جھوٹ بولاں 14 سزا دے من ہونے دے من تجا اکھی دے سامنے دے من این تو وڈی بھئی بد دعا کوئی نہیں قبر حسین تے سید ہاتھ رکھ کے دا پئی میرا مولا حسین فرمیندے جیڑا مومن میرے باب درتے فرمان تے عمل کر دے تے آکے میری مجلس سے بولیں دے میں حسین وعدہ پیا کرنا بندہ قبر چنو بولے سی قبر چ میرا بابا علی بولے سی
اور جندہ ذکر سن دے بیٹھے ہو مر ونجن دے بعد انہاں دے بابے دی کرسی قبر چا لگ دی کچھ لوگ آدھے نہیں لگ دی کوئی لڑائی کوئی جھگڑا کہنال کوئی نہیں نہ کسی تے کہیں اعتراض کرنے ہر کہیں دی اپنی مرضی ہے اپنی قبر ہے اپنی دنیا ہے ہر کوئی اپنے راہ تے بنا سیدان جھولی چاہ کے دعا پہ مانگنا اتنا تو میرا حق ہی بن دے جھولی چاہ کے دعا پہ مانگنا جیڑے آدھے نہیں لگ دی صدقہ ویلے دا شالا انہوں دی قبر چ نہ لگے بابا جی اللہ دا بھیجا ملائک پوچھے من رب و قاتر رب کون اگر پوچھن دے لے جے تلخی ہو سی جا غصے دے لے جے نال پوچھدا پی ہو سی میرا مولا علی اونڈھا لا کے اکسی بے وطن ضرور ہے بے وارث نہ سمجھیں میں علی اندہ وارث موجود بیٹھے اللہ تک وستہ رکھے یہ نگری قیامت تک آباد ہوئے 53 ہجری جمعہ دری حسین مسجد نماز بیٹھے پڑھ دے ہیں جناب فضا دروازے تے آئی حسین بھیڑنا پہیاں سڑے نے دے اما خیر تے ہے ہاں حسین خیر ہے بھیڑنا دا نام ہے حسین بادشاہ ابالے قدم چاہے پہلا قدم گھر دے اندر رکھے وڈی بھیڑ اگھاں ود کے بھیرا لے پاسے دے کیا دے حسین مبارک ہوئی خالق نے تے کوئی دھی عطا کی تھی حسین فرمین دے آ گئی ہیں دنیا تے بی بی آدھی آ تا گئی ہے جیڑے اس دنیا تے آئی ہے روندی چپ نہیں کرے بھلا ہو ہے روندی سیدادہ چپ نہیں کریں گی حسین بادشاہ ابالے قدم چین این طریقے نال دھی کو چاکے حسین ہان نہ لے دھی دا مون چمیس جے ہائے کریں تا آئے ترومنو گھر چھوڑ کے آرام چھوڑ کے جتھن جتھا بیٹھے ہو گلیاں چ بیٹھے ہو جتھا بیٹھے ہو این طریقے نال بابا جی دھی دا مون چمیس جے ہائے کریں تا میں ادرانا دھی چپ کر گئی تے پیو رونا شروع کی واہ بھائی واہ بھلا ہونے یار بھلا ہونے دھی چپ کر گئی پیو رونا شروع کیتا جناب فضا گھما دیئے دھی دنیا تے آئی آئی تاں پیا رونے آدھے نہیں امام میں جاننا ان دی عمر تھوڑی ہو سی ان دی تے دکھ زیادہ ہو سی پہلا دکھ سکی ماں دنیا تو ٹر گئی اصغر دی ماں انج پالا بزرگ ذاکر پڑھ دیں اصغر دی ماں انج پالا جو سکی ماں بھول گئی ایک 17 داں زندگی دا پتہ کوئی نہیں آج بھی تقریباً وجہ گھران دا رواج ہے اگر بنری گھاری چاہوے نا بابا جی پہلے دروازے تے رک دی اس گھر دا سربراہ آگھاں ودے وہ اپنی فرمائش دے سندی بے فلاں چیز میری وہ گھر دا سربراہ دے تیری تاں قدم وہ اندر رکھ دی ایمیں کہا لے بابا جی اصغر دی ماں دی ڈولی جڑاں حسین دے گھر آئی پہلے دروازے تے رکی تے ان دی نگاہ پئی حسین دی دھی تے اصغر دی ماں شبیر دے قدمہ تے ہاتھ رکھ کے دے پوری زندگی میں توڑے کنو کچھ نہ منگسا منگ دیو کجاں این دھی دی بابا جی کنیزی میں کو دے اچھا میں دی کنیز بن کے راساں ایکو سکی ماں یار بھلا ہونے یار بھلا ہونے جنہ ہے کی تھی بھلا ہوئی بات بھلا ہوئی توڑ تکریہ ہو گیا علی دھی راضی ہو گئی انج پالا جو سکی ماں ہو گئی حسین بادشاہ دی بھائی دھی اس دنیا تے آئی میں نہ چاہن دے آدھی کوئی نہ پچھلا بھی اشرا سنے نے ہون بھی سن دے پہ ہو مجلسے بھی سن دے ہو میں تسا جان دے ہو میں سید آدھی اندر نہ کرے ہی نہیں چاہیا سید آدھی اندر نہ چاہنا گناہ نہیں ادب نہ جتا انہاں دا نام ہے اتھا درود واجب تے مسائب دے وچ بندہ نہ چاہ نہیں سکدا اس وجہ تو ادب نالو نہ نہیں چویندا تے بیا میری اتنی زبان طاقت نہیں میری اتنی جرت نہیں میں انہاں دا نام ممبر تے چاہواں جنہاں دا غازی نوکر سرویندا
لفظ میں انج آکساں تیرے بچوں کو سمجھ آسی نوکر بابا تیرے بچوں کو سمجھ آسی تیری اتھیں ہی ڈھا نکل ویسی جتنے عزادار وین کر کے روندے پہ انہوں حسین دی او دھی دنیا تے آئی یہ بابا جی گرمی دا موسم ہے لیکن ہون محرم دی وجہ تو مولا کرم کیتا مولا دی کرم نوازی ہو گئی تھوڑا جی موسم ٹھنڈا ہو گئے وقت بھی اگر پکھے بند تھی میں ہر مومن پکھیاں لے پاسے دے دے میں بجلی کیڑے لے آسی گرمی ہے حسین دی او دھی دنیا تے آئی جڑی شام دے زندان میرا دی ڈاڑی چم کے آکھیا ویر جھکی جا دفن کریں میں کو شام دی گرمی کھا گئی بھلا ہو یار بھلا ہو یار بھلا ہونے جنہ ہائے کیتی جوانی ہوئی بھیڑا نصیب ہوئے نوکر بابا پتہ نہ لگ سی جو غریب دا محرم بک ویسی وقت کون جیندہ ہو سی کون پڑھ سی کون سن سی مولا سارے دی زندگی کرے جتنے عزادار بیٹھے ہو جتنے بزرگ بیٹھے ہو ڈوئیں بھیڑا کٹھے باویں نہ رلے سمیں نہ رلے اٹھے نہ میں لفظ سنے دا پیاں ویرن بابا جی تواری توجہ میرے پاس راوے ڈوئیں بھیڑا کٹھے باویں نہ کٹھے سمیں نہ رلے اٹھے نہ ایک دیاڑے اکبر دی بھیڑا لیدہ بیٹھی ہے اصغر دی بھیڑا لیدہ بیٹھی دھی دا منہ چم کہہ دے میری دھی میں تے کو کتنے وار منع کیتے جو بھیڑ تو لیدہ نہ تھائی کر کیونکہ تیری یتیم بھیڑ ہے میں آکھے تو سو سنے تھوڑے منع ہے کیتی یتیمی دا نام ہے بیمار گل چادر پئیے ہر دروازے تے ویندی آدھی ہے میں میرا بابا تا نہیں آیا بھلا ہونے یار بھلا ہوئی علی دی دھی راضی ہوئی حسین ابالے قدم چاہے دھی کچا کے ہاں دے نال لیس حسین دے چپ کر دھی رون دیئے حسین دے حوصلہ کر دھی رون دیئے کیوں رون نہیں آدھی بابا روز علی عزت دواستے میں کڑسا میں یتیم ہاں حسین فرمین دے ہاں میری دھی تو یتیم اچھا بابا میں یتیم ہاں میں کو ماں ملاؤں سیدہ دے نہ دے نہیں بابا میری زندگی دا پہلا اور آخری سوال ہے میں کو ماں ملاؤں وڈی پھوپیا دی انج ناکھ متوت سوال کرنا پائے ادھے نہیں ماں میں بابے کو آنکھوں ماں ملاؤں شبیر آدھے میں جا انگلی دی درمیان دے جنت اجماع ڈٹھی خوش ہو گئی جتنے عزادار بیٹھے ہو پہلا دکھ میں ترتیب نال پڑھندہ آدیاں جتنے بزرگ بیٹھے ہو میں کل اس لفظاں تے ممبر چھوڑا جو 18 ہاشمی جوان ولید دے دربار جو واپس ولے حسین فرمین دے عباس 2 کرسیاں گھینا کاغذ قلم دواد گھینا نہیں جو رہن دیں دے ٹر جلو بھلا ہو یار تیری دھرتی تے عطا ہے اکبر دے بابے دی تیری دھرتی تے وکھری عطا ہے اکبر دے بابے دی شالا یہ عطا رہ ونجی بھلا ہو یار بھلا ہو بابا جی 2 کرسیاں کاغذ قلم دواد ہی کرسی تے حسین بادشاہ بیٹھے بھائی کرسی تے جناب عباس بیٹھے اجن کرسیاں تے باندے ودین عباس کیا ڈٹھے عباس تے بڑھڑی مائے کمر جھکی ہوئی ہے یہ کرسیاں دے قریب ہے حسین تو کرسی چھٹی عباس تو کرسی چھٹی حسین دے بسم اللہ اماں او کرسی تے باؤ عباس دے بسم اللہ اماں او کرسی تے باؤ بی بی آدھی میں کرسی تے نہ باؤں میں عباس نال کو گل کرنے عباس دے اماں حکم کرو بی بی آدھی میں کو دسا میں تیری کون ہاں عباس دے ماں بی بی آدھی وقت دسا کون ہاں عباس دے ماں توڑ تک عزاداران دی گھا نکل سی بی بی آدھی اگر میں تیری ماں ہاں یہ سامنے اللہ روزہ کہندے محمد دا آدھی محمد دے روزے دا واسطہ ہی جیویں سردار آکھے اویں نہ لکھے تیری زندگی دے وچ میرا حسین نہ روئے تیری زندگی دے وچ میرا حسین پریشان نہ تھی لے واہ بھائی واہ واہ بھائی واہ بھلا ہو یار جوانو آج میں اوکھے وینڈ کرنے یہ پاک ممبر گواہ میں اوکھے وینڈ کرنے زندگی دا پتہ کوئی نہیں حسین فرمین دے لکھ میڈیم بھیڑاں دے نا عباس دے حد دے اے حالت ہے بابا جی کم دے ہتھا نال بھیڑاں دا نا لکھے حسین فرمین دے ہاتھ نہ کم من تیرے لکھ میڈیاں دھیاں دے نا دو دے لکھے ایک دا
نہ لکھا کیسے کیسے لوگ ٹر گئے اس ممبر تے انہیں پتہ نہیں کتنے دفعہ پڑھا ہو سی مالک انہوں نے درجات بلند کرے ہر کہیں دی واری ہے واری واری نال ہر کوئی ویندہ پہ درجات بلند ہوئے باب صابر حسین صاحبے حلالے دے وہ پڑھ دے رہنے ہیں مومنو جیندہ نہ لکھا نہ کوئی میں چھوٹی جن گنڑی ہاں نہ لئی کھڑی آئی پہلے کھڑی بھیڑاں دے صافج جدہ بھیڑاں نال نہ نہیں لکھا وقت بھیڑاں دی صاف چھوڑ کے دائیاں دی صافی جا کھڑی ہے یادی کھڑی ہے میں جو اصغر دے کھڑاوان آلیا مطا بابے میرا دائیاں دے نال واہ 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 جی بابا آج دی مجلس چیز بابا جی میں وین زیادہ کرنے میں بالکل وین دے قریب آمنا لا ہر کہندہ نہ لکھی گیا نہ لکھا تا بولو نہ لکھا تا اکبر دے حصے دی بھین دا نا میں ایک نقشہ دکھاؤنا چاہنا یہ لسٹ ہے ان دیتے نا لکھیں پہلے لسٹ ہے حسین بادشاہ پڑھی پڑھ کے حسین فرمائے دے ٹھیک ہے لسٹ مکمل ہو گئی جیڑی جیڑی بی بی دا نا ہے تو ان دا نا چیسے وہ بی بی محمل تے سوار تھی سی لسٹ مکمل لسٹ ہے جناب عباس دے ہاتھ تے عباس این طریقے نہ لسٹ ہے کھڑے انہوں حسین دی دھی چاچے دے نال آکیا دی ہیں چاچا تیری لسٹ مکمل ہو گئی ہے عباس چھپ ہیں چاچا میرے نا نہیں بھی لکھا عباس چھپ چاچا میں تیری کچھ نہ لگ دی عباس دی آنکھاں وسیم ان دھیمے دھیمے لے جنال غازی مولا اتھا بولے ادھے نہیں میں تورے گھر دا نوکر ہوں تُسا سردار ہو نوکران دا کم نہیں سرداران دے سامنے بولے ادھے چاچا میں بھی تیری لگ دیا کچھ دا میرے واسطے کر بابا جی غازی دا علم گواہ بنا کیا دا پیاں جب میری سین کو منظور ہویا گلیاں جڑے مومن بیٹھن جتھاں بیٹھن اگر اتھاں یوناں دی دھار نہ نکلے تا شام دی ملکہ کنو بے کے پنہ کیوں ہے جنہاں کہنا چاچا کچھ تا میرے واسطے کر جناب عباس دے تیرے واسطے اتنا کر سکنا اے لسٹ میں بند پیا کرے نا تو اے حسین دی دھی میں ہاں علی دا پتر تے کو نبی دی قبر زامن نے نا تیرے واسطے اتنا کر سکنا جنہ ہتھاں تیرا نا نہیں لکھا میں ہاتھ کٹوا چھوڑے سن بھلا ہوئے ہو یار بھلا ہونے ہو یار بھلا ہوئی کرما تمنا علی دی دھی دی غربت ہے آدھر جی شاباش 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 ہو گیا میرے حصے دا گری آئیندنا مجلس حسین بابا جی ہو گیا حوصلہ جوانی ہو گیا حوصلہ بھیڑا کو نصیب ہوئے آدھے تو ہیں حسین دی دھی میں ہاں علی دا پتر مدینہ محمد دا تکو نبی دی قبر زامن نینا جنہ ہتھا تیرا نا نہیں لکھا میں ہاتھ کٹوا چھوڑے شاباش گریہ دی تار بابا جی توڑ تک بحال ہو گئی این دنائے مجلس حسین میں تھے ایک وینڈ چاہاں ان جوانان دے حصے دا اتنی ہائے کریں اس اتنی 70 تے ہائے کیتی ہے پہلے وینڈ تے اتنی ہائے کریں آدھے چاچا کوئی صلاح دے کوشش کریں نہیں ہاں متن بابا نال لیندہ ہوئے کوئی صلاح تو بھی دے جناب عباسہ دے صلاح میں نے نا عمل تو کر حسین دی دیا دی دسو عباس دی آنکھا مسین بیمار دو رچھس تے روکے دے نال ونجنائی ہاں نال ونجنائی آدھے جے نال ونجنائی تا اکبر بھرا کو گول بابا جی گالی چادر بھئیے ہر دروازے تے وین دیا دیا مایا میرا اکبر تا نہیں آیا نہیں بیمار
بس چاچی دے دروازے تے یہ چاچی ماں میرا اکبر تا نہیں آیا نہیں بیمار ود ودی بوی دے دروازے تے یہ اماں میرا اکبر تا نہیں آیا بیمار سامنے سٹا بی بی آدھی اماں جنرال رکھی ہوئے تہی جوان کو میرا بھیڑ جڑے کڑیاں جوان بیٹھے ہو بی بی آدھی جوان جو سرنی تیرا کچھ نہیں لگدا آدھے لگدا تا زنگا پھرا اتنی جانی ہے میں سامنے آدھیا کھڑ کر کے ڈور گو آواز بھیڑ تر سوچ میں کو اکبر بنا آواز میری اکبر بغیر نہیں نمدی میں کو اکبر جی بابا بڑا درد مجلس پاک اللہ کرے میں وین پڑ گنا دے جوان برداشت کر گنا جڑے بچے وین کر کروں دے پیو دے جا بھیڑ کھڑی سرے دی آئی تیری لڑ دی ہن دی قسم میں بابا جی این طریقے نال حسین دا اکبر اٹھے آکے بیمار دے گالی جوان پا دیئے بیمار اکبر دی کمر جوان پا دیئے قدم چین دیئے رکھویں دیئے میراد دے گیا دی اکبر بابے دیا بھیڑا پیا ہوئے دیئے اکبر میں بھی تری بھیڑا کیا تھی پویا تو بابے کو آکھیا بابا تے کو خالی رولا ہویا میں کو بابا جی 4 محرم دی راج قسم ہے تمہیں بھیڑ دے بھرائی طریقے نال ویرن پیو دے سامنے بیٹھی دے بھیڑا اکبر پیو دے قدمہ دے ہاتھ رکھے پیو دے قدمہ دے ہاتھ رکھے آدھے آئے مالک کو مسافر دا شالا ہوئی بخیر تو زیادہ جے حکم دے وہ ایک عارضی کرو ایویں دلی اکبر دا یادا پیو دے قدمہ دے آدھا کے آدھے تالیاں دیئے میرا بھیا نال وینجن دے کسو جیڑی جوانوں دی حوصلہ بابا جی تو نیچی دی ڈاڑی میں نہ اترا تو سا جتنے بار آنکھوں میں اتنے بار پڑھا جیڑے ہلکے دماغ میں دے میں تو آنے حصے دے سکرہ پڑھا لگا بابا جی فقط تو سا دعا کرے سو جیڑے بدر میں دے تو سا دعا کرے سو جیڑے ہلکے دماغ میں دے ہن تو آنے سے دے سکرہ پڑھا لگا اکبرہ دے بابا منہ دلا میری مین بنال کھجی وجہ حسینہ دے میرا نال میں مجبورا میری دھی بیمار ہے اوکھے پر سے رامدر بیمار سمجھے جو بابا میں کو بیماری دی وجہ تو نہیں دے رہا پیو دے قدماتے جھڑ پئیے پیو دے گوات بن کے آدھے توڑی اوکھے پاند سہرہ وادے تو کو کوئی تکلیف فنرے سا میں کو شوق ہے بھی ردی شادی دا ماتم دی صدا نال آمنی چاہیے جتا جتا بیٹھے ہو ماتم نال کریں دے آئی کرو جی بابا میں نہ کرا تو سا جتنے بار آنکھوں میں اتنے بار پڑھا تو سا سیاہ جو بابا جی زندگی دا پتہ پڑھ لیا چلو تو سا ہاتھ بدینا میں بین پورا کرینا پیو دے قدمہ دے ہاتھ را کے آدھے توڑیوں کے پاند سہرہ وادے تو کو کوئی تکلیف فنرے سا میں کو شوق ہے بھی ردی شادی دابا میں پیدل ترا دی ویسا جڑے ہلکے دماغ بیٹھے ہو حسینہ دے میری دی تو جو بیمار ہے پیو دے قدمہ دے ہاتھ را کے آدھے تیر مرز بیمار ردی ختم ویسی جدا میر مسیلے مجلس جا کربلا ہے مجلس جا بین الحرمین کھڑا پڑتا حسنا
رب میں کڑسا میں کو کہندے سہارے چھوڑ میں دے ہو پیران تھوڑا جب میں ایک دواز کھول لے ڈبے کو نہیں کھڑاونا آدھے بابا تو سر دور بن رہا ہے میں دور بن رہا ہے ہمیں کڑسا میں کو کہندے سہارے چھوڑ میں دے ہو سیادہ لیا میں تے کڑسا میں تے کو کہندے سہارے چھوڑ میں رہا بابا جی نانے دی کبار دے آیا کھڑیا رو گیا دے نانا تیرا شہر چھوڑی میں رہا نانا میں دنیا میں نانا میں دھی دی گئی میں رہا نانا تے خداوت نے بنایا کھڑا ساتھ کو پانی باندھی سی ہمیں نامے مردی دی آ رہی آدھے نانا آٹھ کو ہمیں نامے مردی دی آ رہی آدھے نانا ناؤں دی صبح کو ہمیں نامے مردی دی آ رہی آدھے نانا جاگ کو ہمیں نامے مردی دی آ رہی آدھے نانا اکبر ناوے ہمیں نامے مردی دی آ رہی آدھے نانا قاسم دی راج گھوڑے بھجن ہمیں نامے مردی دی آ رہی آدھے نانا دیگرے لے میں ضربت لے کچھ وجہ ہمیں نامے مردی دی آ رہی اوہلے نبی دی قبر حدیئے آدھے حسین آمہ کے لٹے آدھے نانا داوی دریا سمار نمارے ویسو شام غریبہ ضرور اور میں دیا بیڑا کھلیا حسین بیڑا سجا حوصلہ حوصلہ صحیح کر سو نانے دی قبر چھوڑیے حسن دی قبر دے چند قدم حسن دی قبر دور دویت متے دے کہ حسن امیر کربلا دے غریب دا سلام ہوئی آدھے میں بھی علی دا پتر تو بھی علی دا پتر میں قدسا میں امیر کی میں تو غریب کی میں میرا دی قبر دے جان گیا لے جدی وطن دے قبر بنے وہ امیر ہو جائے اور میں کربلا دا غریب اور میری تیری لائی دھوم دے پہلے منی اور میری ابھینا دے ہاتھ بات کنٹرول کرے صاحب نے دے حوصلہ نہیں ویسے بابا تو کو حوصلہ نہیں ویسے بابا جی جوانہ صحیح کر گئی میں ہون مسائب شروع کرن لگا جڑے ہلکے دماغ بیٹھے ہو حسن دی قبر چھوڑی اسماؤ دی قبر دے آئے ایک قاضی دا علم جواب بنا کے دبیاں میں تو 4 محرم دی رات دی قسم ہے نانے دی قبر دے حسین نال کھڑا رہی ہے حسن دی قبر دے حسین نال بیٹھا رہی ہے جدہ ماں دی قبر دے جویں چھوٹے بچے ماں دے نال سب ہو دے حسین ماں دی قبر دے نال سوئے قبر لگا کے آدھے تے کویا آخری ویلے میں ملانی آیا کی نہیں اپنا سے رسما لینا ناج نتی وے او تیریا تو آدھیا کی نہیں وینا صفا مسئلہ ہے تو پانی پلا ہوتا اگر پانی ہے تو پانی پلا ہوتا حوصلہ جڑی نبی حالت بن گئی ہے بابا جی نہ برداشت نہیں کرنا زندگی دا پتہ کوئی نہیں میں درہ کھڑا میں حوصلے نال پڑھنا چاہنا زندگی دا پتہ کوئی نہیں بابا جی دھی کو نال لائے بھئی جان ویڑے دی عادت ملائے این طریقے نال دھی چادر زمین دے بچھائیے سجانہ دے پہ چابی رکھ دے بیمار کوئی دی نہیں دور دور ہر کے جن دے کٹور دے بیمار دے دی رہی ہے جنہیں بندے ماتم کر کے رہنے پہ ہو جنہیں ہلکے دماغ بیٹھے ہو آخر میں حصے دا بھلا ملن ہے دیا آدھی اکبرہ بندے اس بھی ہوئے دے بابا شادی کری کال چھوڑے بابا سیرے پاوی بار چھوڑے پھپیاں میں لیلا چھوڑے آدھی اکبرہ بلو گئے تو نبلاوے میں تیرے حصے دی بھیجا اور جوانو یا گالوی کرے دی رہی ہے پھر آؤ دے دامن نال گھٹی دے دی رہی ہے اکبر چورے لگے جو دامن چکے ہے اکبر آدھے کیا کی دائی ہے آدھے ہوئے کی دے دیوے پھیڑی پھر آدھے پلو بندی ہے اکبر آدھے تم نام دے میں دے کھلے وہاں میری شہن نے ساتھ کو چادر لائی ہے جہاں سپا کر کے آدھے جے نال نہ لینا
معصوم دی آمد ہے حوصلہ کرے سو حوصلہ کرے سو زندگی دا پتہ کوئی نہیں زندگی دا پتہ کوئی نہیں جڑے بندے ماتم کر کے رونے پہ ہو جلدی تھوڑا سون کی کرے سے زندگی دا پتہ کوئی نہیں جتنے عزادار بیٹھے ہو مجلس کی نہیں رہنی ہو سندے کے مستور دی آمد ہوئے اور سندے کوئی پردہ دار اکبر دی دیاری سنے نہیں ہوئے اور سندے کوئی شام جو بھی آئی ہوئے اور سندے بندہ اکبر دیوار پردے دے اندر رہی ہوئے یا حسین یا حسین یا حسین بھائی گھمنڈا لکھے نہ انہاں جوانا کوئی گھمنڈا لکھے نہ جنہاں گلیاں کھڑ کرونے جنہاں بازاراں کھڑ کرونے بھی دعا کرے سے میں تا اکبر دے بابے دے بابا جی ہکا دعا میں درانا میں تا دیدار ہکا دعا میں درانا میں یاد رہنا اکبر دے بابا میں کچھ نمی موت آوے تیرے ممبر دے آوے تیرے بچڑے دی شہادت پیا پڑھنا ہوا تے میں دنیا چھوڑا جتنے بندے ماتم کر کرونے پہ ہو میں تا منتا وجہ بنے نا میں کو اپنی پرواہ کوئی نہیں میں کو تیری پرواہ ہے اے اکبر دی بھیڑ ہے اکبر دے بھائی بھیڑ دے گالے چھیڑ بیمار دے بھائی اکبر دے گالے چھیڑ اکبر ہاتھ چھوڑے دے بیمار انہوں پکڑ گئی ہے اکبر انہوں چھوڑے دے بیمار انہوں پکڑ گئی ہے دوئے بھیڑ دے بھیڑا گا لگے میں کو مقبر دی قسم تیری جلال اے مدر کہنے چھے حضرت بات میں ہو اے مدر قادی لکھائے ہوتا ہے جتا حسین کھڑا آدھے مامر ملا پردہ دار رہا اکباری مار گئے اکبر دی بیر مار گئی کوئی آدھے برباد مدینہ کوئی آدھے ہائے بچھاڑ سید مسافر وطن کا